جتنا مرضی نہ ڈھیر سارے اعمال کر لے اگر وہ ادب نہیں نہ آئے گا وہ اعمال کسی کھاتے نہیں جان گا. ہوں اس کی ایک مثال دینا کیونکہ قبلہ علامہ صاحب تشریف فرمانے شیطان سی شیطان فرشتیاں کا سردار اللہ کے قرب وچ رہنا اس چیز تو شک تو کوئی نہیں. فرمایا اس کی کیتا اس نے صرف ایک انکار کیتا غرور کیتا تکبر کیتا. یہ جڑا غرور اور تکبر کیتا اس نے با ادب نہیں بنیا بے ادب بن گیا. اج تسی بھی لعنتی آندے پے ہو حالانکہ اس کی چپے چپے تے عبادت ہے عبادت کم نہیں آئی اس دیاں عبادت ریاستاں کم نہیں آئیاں. فرشتیاں دا سردار ہو کے سرداری بھی نہیں رہی. کیوں نہیں رہی؟ اس نے بے ادبی کیتی سی تے بے ادبی کرن دی وجہ نال اللہ دی اس تے لعنت ہو گئی. قیامت تک وہ لعنتی شمار ہوندا رہے گا لعنتی شمار ہوندا رہے گا. تو لہذا جدو اس طرح دی محفل وچ جائیے اپنی ایک تا زبان تے محفوظ کیونکہ کوئی پتہ نہیں قبولیت دا کہ اللہ تعالیٰ کس وقت بھی وہ کھڑی قبول کر لوے تے اللہ تعالیٰ اس دے صدقے بخشش فرما دے. پتہ ہے کیونکہ سرکار دی محفل وچ آئیے پھر سونے نبی پاک سرکار دی ذکر میلاد دی محفل ہوئے او بھیا جویں دا بھی گندا مندا اللہ فرماندا میری بارگاہ وچ آ صحیح میں تینوں گندا مندا نہیں تیرے دل دی صفائی ویکھ کے جتنا دل تیرا صاف ہوے گا میں اللہ اونے ہی تیرے درجے بلند فرما دے. جنہ جنہ دین دا مذاق کیتا جنہ جنہ نے بھی سرکار دی ذات دا مذاق کیتا اج انہاں دیاں ساڈے کول مثالاں موجود نے. ابو لہب سی سرکار دا سکا چاچا آیا کی آیا سکا چاچا سی لیکن سورت یعنی کہ 3 سپارے دی سورت لہب دے اندر اللہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب. اوے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جان تو میرے نبی نو گل کرنا ہے. سکے چاچے نو اللہ نے قرآن وچ فرما دیتا او تیرے ہاتھ ٹوٹ جان تو میرے نبی پاک سرکار دے بارے گل کرنا ہے. تے اے محفل کیندی ہے بولو اے محفل کیندی ہے اے محفل کیندی ہے اللہ نے شان کدے صدقے عطا فرمائی بولو سرکار دے صدقے. تساں اے لفظ بولنا ہے اللہ نے شان کدے صدقے عطا فرمائی حضرت ابو بکر کو شان کدے صدقے ملی بولو جی حضرت عمر فاروق نو کدے صدقے شان ملی حضرت عثمان غنی نو شان کدے صدقے ملی حضرت مولا علی نو شان کدے صدقے ملی سرکار دی اس چیز دل تے اور زبان تے کنٹرول رکھ کے بلکہ بڑی عاجزی دے نال کہنا چاہیے یار جتے سارے نبی انج کر کے کھلو گئے تے اسی کس باغ دی موت اللہ سارے نبی انج کر کے کھلو گئے سرکار دی بارگاہ وچ فرمایا کہ اسی کتھے رہ گئے اسی تے بہت گناہگار دے بندے ہاں اسی تے اے رب دی بارگاہ وچ دعا کرنے ہاں یا اللہ محبوب دے صدقے ساڈے تے بھی کرم فرما کیونکہ ساڈا ایمان محبوب اول تو سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ سبحان اللہ. ماشاءاللہ قبلہ علامہ صاحب تشریف فرمانے وہ نوٹ کردے پے نے اے کنا جذبہ رکھدے نے کنی محبت رکھدے نے لیکن ماشاءاللہ جذبہ بھی ساڈے وچ بڑا ہے تے محبت بھی ساڈے وچ بڑی سبحان اللہ. اور تو ہاتھاں نوں چوکیا کہ سبحان اللہ سبحان اللہ. وہ محبت تو سونا جے آیا نہ ہوندا غریباں دا دل مسکرایا نہ ہوندا اے سانو گناہاں دی دھوپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ سبحان اللہ. تہاڈی داد بالکل بڑی گھٹ آواز نال آ رہی ہے. اے سانو گناہاں دی دھوپ ساڑ دیندی جے سر تے محمد دا سایہ نہ ہوندا فلک خوبصورت سجایا نہ ہوندا کسے چیز دا اتنے سایہ نہ ہوندا نہ حوراں دے قصے نہ آدم نہ حوا نہ یعقوب یونس نہ یوسف زلیخا نہ تاجاں تے تختاں دے سلطان ہوندے محلہ دے والی نہ اے بال ہوندے نہ ملدی کسے نو کدی شہنشاہی ہوائے نہ ہوندا نہ ہوندا اے پانی نہ میلاد ہوندے نہ اے ناد خانی اے ناد خانہ ہوندے نہ ہوندی خوش بیانی نہ عرشی نہ فرشی. ہن میں غلام گاری تسی آپ ہی بولنا نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری اوے زمانے دے کچھ بھی نہ ہوندا ظہوری کسے چیز دا تے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ سبحان اللہ. کسے چیز دا تے سایہ نہ ہوندا جے رب نے محمد بنایا نہ ہوندا. میری ایڈی سونی محفل ہوے پھر ساڈے سونے نبی دی محفل ہوے پھر ساڈے منہ تے 12 بجے ہون اے گل پبدی نہیں بولو سبحان اللہ سبحان اللہ. جن یاد وچ اے جشن منائے آئے ہوندے نہیں کائنات سجائی گئی ہے سبحان اللہ. لیو رستہ ویکھ دے رہ جندا
نبی سارے وہ ذات تشریف لے آئی ہوئی ہے اس محفل نو ایویں نہ سمجھ بیٹھی ایدے دھیان کرنا ہے اس محفل نو ایویں نہ سمجھ بیٹھی ٹولی نوریاں دی بھی اتھے آئی ہوئی ہے اس محفل نو ایویں نہ سمجھ بیٹھی وہ ٹولی نوریاں دی بھی اتھے آئی ہوئی ہے وہ ناصر شاہ محفل کری جاندے ڈیوٹی سونے نے جنہ دی لائی ہوئی ہے سبحان اللہ ناصر شاہ محفل کری جاندے ڈیوٹی سونے نے جنہ دی لائی ہوئی ہے اگے ساڈے اج نقیبے محفل انہاں نے نا تواڈے سامنے ایک جملہ بولیا سی جدی تانوں سمجھ کسے نوں بھی نہیں آئی لیکن علی علی اسا سارے آیا کیا بولو من کنت مولا علی علی بول گئے وہ انہیں جی من کنت مولا تم ہاتھاں بلند کر کے من کنت مولا حضرت مولا علی پاک دی بارگاہ دے اندر ایک بندہ آیا اس نے سوال کیتا مینوں ایک روٹی دیو چاہ تے آپ نے حکم فرمایا جاؤ یہ روٹی دیو انہاں دی اس گل دا میں جڑا خلاصہ تانوں دسن لگا تے انہاں نے آکھیا جی روٹی صندوق وچ پئی ہے آپ فرماندے نے صندوق سنی دے چھڑو ساڈے بوئے تے ایک بار کوئی آ جائے نا اسی آنا مغرور لو کی تو سر آ کے کھادا ہے لیکن یہ ہے کہ بیت دا گھرانہ ہے ایتھے جیڑا بھی آیا ہے اپنا نہیں ویکھیا انہاں کہ جیڑا آیا ہے او رج کے جائے سبحان اللہ جیڑا آیا ہے او رجدا جائے غلام آ کے کہنے لگا جی جیڑا صندوق ہے نا وہ اٹھ دے اوتے سوار ہے اٹھ تے پیا ہے آپ نے حضرت مولا علی پاک فرماندے نے اٹھ سنے اینو صندوق عطا فرما سبحان اللہ آ کے کہنے لگا یا علی پاک جی وہ جڑا اٹھ ہے نا وہ کتار دے وچ ہے کتار پر کتار ہیں اٹھ سارے نے آپ نے فرمایا انہیں سوال کیتا اینو سارا کتار والی اٹھ عطا فرما سبحان اللہ اے حضرت مولا علی پاک اور سرکار دی اہل بیت دا ایسا گھرانہ ہے تے اسی اس واسطے آنے ہاں علی ولی نو جڑے بھی مندے نے مشکل انہاں دے نیڑے نہیں آ سکدی جنہ علی دا ورد پکا لے آئے ہار انہاں دی کنڈ نہیں لا سکدی مرن والے دے آخری ساہ ہون موت متھے تے وٹ نہیں پا سکدی نعرہ حیدری دا چلیا مار دا صحیح بازی کسی غیر دے ہاتھ نہیں جا سکدی نعرہ حیدری نعرہ حیدری بلا تقیر بلا تمہید تے خطاب دینے جا رہا ہوں جناب خطیب اہل سنت فخر اہل سنت مجاہد اہل سنت صاحبزادہ والی سان حضرت علامہ مولانا قاری وحید احمد بلال حافظ آباد سے تشریف لے آئے انہوں نے میں حوالے کرن تو پہلا تساں نعریاں دی گونج دے اندر استاد استقبال کرنا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر ساڈے قسم والے دا ہن مار ساڈی تحریک دے بندے آئے نے نعرہ تکبیر ساری چھوڑ دیتا بغض علی دا زمانے وچ رول دیتا منکر علی دا اوتھوں نستا ہے